السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار
أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم هو الذي بعث في الأميين رسولا منهم هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الاولین والآخرین سید الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم دی رات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت کتاب 28ویں پارے چوں تلاوت کیتی ہے سورت دا نام سورۃ الجمعہ جس مبارک سورت نو اللہ رب العالمین نے اپنے آخری پیغمبر علیہ السلام تے مدینہ منورہ مطہرہ کے اندر نازل فرمایا ہے۔ اللہ رب العالمین نے اس مبارک آیت دے اندر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بعثت دا تذکرہ فرمایا۔ پچھلے خطبہ جمعہ دے اندر نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی آمد تو پہلے دے کچھ حالات ذکر کیتے سن کہ کن حالات دے اندر اللہ رب العالمین نے اپنے پیغمبر علیہ السلام نو دنیا دے اندر پیدا فرمایا اور پھر ان برے حالات نو کنی جلدی نبی علیہ السلام نے تقوی پرہیزگاری دے اندر بدل کے رکھ دیا۔ پیارے پیغمبر علیہ السلام دی ولادت با سعادت ربیع الاول دے مہینے دے اندر ہوئی ہے
پوری دنیا دیا مستند تاریخاں دے اندر 9 ربیع الاول دا ذکر ملتا ہے کہ پاک پیغمبر علیہ السلام دنیا تے 9 ربیع الاول نو تہجد دے ٹائم تے پیدا ہوئے نے، دنیا تے تشریف لے آئے نے۔ بعد میں 8 ربیع الاول لکھیا ہے، کسی نے 10 لکھیا ہے، لیکن ساری اس بات دی اتے متفق نے کہ 9 ربیع الاول آپ دی پیدائش دا دن ہے اور 12 ربیع الاول پیارے پیغمبر علیہ السلام دی وفات دا دن ہے۔ نبی علیہ السلام 9 ربیع الاول نو دنیا تے تشریف لے آئے نے۔ پیارے پیغمبر علیہ السلام ایسے وقت دے اندر دنیا تے آئے نے جدو دنیا تو اندھیرا جا رہا، روشنی آ رہی ہے۔ اللہ دی ذات نے دسیا کہ کائنات دے لوگوں دنیا تو اندھیرے جا رہے نے اور روشنی آ جائے گی، میرا محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا تے تشریف لے آئے نے۔ اور واقعتاً جس ویلے آپ تشریف لے آئے نے، پیارے پیغمبر علیہ السلام دی آمد نال اللہ نے بڑیاں برکتاں دا نزول فرمایا، بڑی برکات دا نزول کیتا ہے رب العالمین نے حضرت محمد کریم علیہ السلام نو دنیا دے اتے نبی بنا کے پیدا فرما کے۔ پیارے پیغمبر علیہ السلام جس ویلے دنیا تے تشریف لے آئے نے، اس ویلے فجر دا وقت قریب آ رہا، تہجد دا ٹائم ہے، سحری دا ٹائم ہے، تے پیارے پیغمبر علیہ السلام جدو دنیا تے تشریف لے آئے نے نا، اس ویلے کی کیفیت ہوئے گی اما جان سیدہ آمنہ دی، پاک پیغمبر علیہ السلام دی والدہ محترمہ دی خوشی دے نال کیسی کیفیت ہوئے گی؟ اور دی وجہ کہ پیارے پیغمبر علیہ السلام دنیا دے اتے یتیم پیدا ہوئے ہیں۔ آپ دے والد محترم نبی علیہ السلام دی ولادت با سعادت تو پہلے ہی دنیا تو جا چکے ہیں۔ آپ یتیمی دی حالت دے اندر دنیا دے اتے آئے نے، اور اس ویلے جدو پیارے پیغمبر علیہ السلام دی ولادت با سعادت ہوئی ہے نا، نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے دادا محترم اس ویلے رب دے گھر بیت اللہ دا طواف کر رہے سن۔ اس ویلے دا بزرگ وڈیرا پچھلی راتی اٹھ کے تے رب دے گھر دا طواف کر رہے ہیں۔ بیت اللہ دا طواف کردیا ہی خوشخبری ملی ہے کہ سردار عبد المطلب خوش ہو جاؤ، تانوں مبارک ہون، اللہ دی ذات نے تانوں پوتا عطا فرمایا۔ اور سردار عبد المطلب اس ویلے کس حالت دے اندر نے؟ بیت اللہ دے اندر موجود نے، اور بھی بیٹے موجود نے، تے تعجب دے نال پوچھے کہ کیڑے گھر والوں خوشخبری رب العالمین نے عطا فرمائی ہے؟ دسن والے دسیا سردار جی تہاڈا مرحوم بیٹا عبداللہ اللہ دی ذات نے اس گھر دے اندر اپنی رحمت فرما دیتی ہے،
اور مورخین نے بیان کیتا ہے سردار صاحب نے بیت اللہ دے چکر پورے کیتے نے اور سیدھے اس گھر دے اندر پہنچے نے. اج اسی بھی دیکھیے ایسے مواقع دے اندر ساڈی کی کیفیت ہے. اس ویلے دنیا تے اسلام کوئی نہیں، کائنات دے اندر کوئی نبی موجود نہیں، اللہ دے پیارے پیغمبر علیہ السلام دی تشریف آوری ہوئی ہے تے سردار صاحب کر گئے نے تے پاک پیغمبر علیہ السلام نو اپنے ہاتھاں تے اٹھایا. ایسی حالت دے اندر نو مولود بچہ ہاتھاں تے اٹھایا تے بیت اللہ دے اندر لے کے آ گئے. اللہ دے گھر دے اندر سردار صاحب نے پیارے پیغمبر علیہ السلام نو گودی دے اندر اٹھا کے رب دے گھر دا طواف کیتا، 7 چکر لگائے نے. اے شکر ادا ہو رہا، شکر ادا ہو رہا. جاہلیت دے دور ہون دے باوجود بھی دیکھ لو اس ویلے دا بزرگ اپنے پوتے نو ہاتھاں تے اٹھا کے رات دے آخری حصے دے اندر رب دے گھر بیت اللہ دا طواف کر کے تے رب دا شکر ادا کر رہا ہے. اج دا خالص مسلمان بڑا ہی پکا مسلمان جیڑا اپنے ورگا کسے نو مسلمان سمجھدا ہی کوئی نہیں. اینو دیکھ لو تے اس بزرگ نو دیکھ لو. ادھر شکریہ ادا ہو رہا رب دے گھر دا طواف کر کے تے ادھر شکریہ ادا ہوندا ہے گھراں دے اندر خسرے نچا کے ٹول وجا کے گھراں دے اندر نچ نچ کے بے حیائی دے مظاہرے کر کر کے تے پھر اے شکرانہ ادا ہو رہا ہے. ادھر حقیقی شکر ادا ہو رہا رب دے گھر دا طواف کر کے. اے شریعت نے دسیا پیارے پیغمبر علیہ السلام 7ویں دن دے ہو گئے تے سردار صاحب نے پیارے پیغمبر علیہ السلام دا عقیقہ کیتا. پورے مکے دے سردار تے چودھریاں دی دعوت کیتی. اس ویلے تقریباً مکے دا 1000 گھر سی، 1000 گھر دی آبادی سی. تے جے ایک ایک بندہ بھی بلایا تے 1000 بندے دی سردار عبد المطلب نے دعوت کیتی ہے. پیارے پیغمبر علیہ السلام دے دادے نے مکے والے دی دعوت کیتی ہے. 7ویں دن عقیقہ کیتا ہے. اے سنت عمل ہے کہ رب دی ذات اولاد عطا فرمائے، بیٹا بیٹی رب عطا کر دے. او دے شکرانے دی صورت اے بھی ہے کہ 7ویں دن عقیقہ کیتا جائے. ارے مسئلہ ذہن دے اندر رکھ لو، شریعت اسلامیہ دے اندر عقیقہ اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے فرض کیتا ہے. عقیقہ فرض ہے، لازمی ہے. اگر رب نے بیٹا عطا فرمایا پیارے پیغمبر علیہ السلام دی سنت ہے 2 بکرے چترے او دی طرفوں 7ویں دن ذبح کر دیتے جان. نبی علیہ السلام دی سنت ہے کہ بکرا چترا ایدا عقیقہ کیتا ہے. عقیقے دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اونٹ ذبح نہیں کیتا، گائے ذبح نہیں کیتی. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے عقیقے دے اندر اے 2 جانوراں دا ذکر ہی آندا ہے، یا بکرا کیتا ہے یا چھترا. ایدا عقیقے دا ثبوت حدیث پاک دے اندر ملتا ہے. اے ساڈا رواج ہے کہ بچے بچیاں کٹھے کر کے جی 7 ہو جان گے نا حصے تے گائے ذبح کر دیں گے. کوئی عقیقہ نہیں. جنوں رب نے توفیق دیتی ہے 7ویں دن عقیقہ توفیق ہون دے باوجود نہیں کرتا، اے گناہ کر رہا ہے.
تے جنوں توفیق نہیں، اللہ نے جدو انہوں توفیق دیتی ہے اپنے قرض نو ادا کرے، اے دے ذمے رب نے قرض رکھیا ہوا ہے۔ جدو بھی رب نے توفیق دے دیتی ہے اے فریضہ پورا کر دے۔ پیارے پیغمبر علیہ السلام دا حکم ہوئی ہے، حضرت حسن پیدا ہوئے، حضرت حسین رضی اللہ تعالی عنہما انہاں دی پیدائش ہوئی ہے۔ تے پیارے نبی علیہ السلام نے فرمایا، اے پیارے علی ایک ایک بکرا میرے کو لے لو، ایک ایک تسی لے کے انہاں دا عقیقہ کر دیتا جائے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے 7ویں دن عقیقے دا حکم دیتا ہے۔ 7ویں دن بچے دے سر دے وال اتار دیتے جان، بچہ او دے ختنے کر دیتے جان۔ اگر صحت اجازت نہیں دیندی تے بعد دے اندر بھی ہو سکتے ہیں، لیکن بلا وجہ شریعت دے اندر 7ویں دن تو اگے جان دی اجازت نہیں۔ عقیقہ 7ویں دن کیتا جائے گا، اس تو پہلے جائز نہیں۔ عقیقہ 7ویں دن تو بعد اگر کرے گا توفیق نہیں سی تے جدوں بھی کرے گا وہ عقیقہ ہوئے گا، وہ صدقہ نہیں ہوئے گا۔ نبی علیہ السلام سردار صاحب نے دعوت کی تھی تے پاک پیغمبر علیہ السلام دے گھر دے اندر دادے نے جڑی دعوت کی تھی ہے، مہمان مکے دے سارے سردار چودھری موجود نے، دعوت کھا کے نہ بیٹھے سارے سردار تے کہنے لگے، سردار عبد المطلب جی پوتے دا نام کی رکھے ہے؟ کائنات دے اندر اج دادا جس دا نام دا ذکر کرے گا، کائنات دے اندر اس تو پہلے کوئی نام ہے ہی کوئی نہیں سی۔ اے سب تو پہلا نام رکھیا گیا۔ پیارے پیغمبر علیہ السلام دے دادے نے بات کہی، کہنے لگے میں اپنے پوتے دا نام محمد رکھیا صلی اللہ علیہ وسلم۔ ساری برادری حیران ہو گئی، کہنے لگے بابا کیویں دا نام رکھ دیتے ہی؟ وہ عربی سن سمجھ دیتا، کیوں؟ محمد دا مانا ایوے جدی ہر پاسوں تعریف کیتی جائے۔ کہنے لگے سردار عبد المطلب اے تو انوکھا ہی نام رکھ دیتا ہے، ایویں دا نام اج تک اساں سنے ہی کوئی نہیں۔ تے سردار صاحب بڑے ہی سیانے سمجھدار کر گئے نے، اپنے پوتے نو ہتھاں تے اٹھایا تے خاص کر کے ابو جہل دے سامنے کیتا ہے۔ کہنے لگے عمر بن شام دا نام سی، ویخ اے نام اس چہرے دے اوتے پورا فٹ آوندا کہ نہیں آوندا؟ ساری عرب دی برادری چپ ہو گئی جدو پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا مبارک چہرہ دیکھے آئے۔ اللہ نے پہلے دن ہی مکے والے دے منہ بند کر دیتے نے جدو دیکھے آئے۔ تے کی پتا سی انہاں مکے والیاں ایک دن آنا، انہیں ساڈے ہر پاسے منہ بند کر کے رکھنے نے۔ اللہ دی ذات نے پہلے دن ہی سبق دے دیتا ہے تے رب العالمین دی رحمت ہوئی، پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دی ذات نے اینی عظمت شان عطا فرمائی، اینی برکت۔ نبی علیہ السلام دا جے بچپن ہے تے بچپنے دے اندر ہی بڑی برکات نے رب العالمین نے بڑی رحمتاں نال نوازے۔ سیدہ آمنہ اپنے بیٹے نو دودھ پلا رہی ہیں اور تاریخ دستی ہے کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو 7 بیبیاں نے دودھ پلایا۔ نور الیقین دے اندر جڑی سیرت دی کتاب ہے خضری بک نے لکھیا ہے کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو سب تو پہلے انہاں دی والدہ محترمہ نے دودھ پلایا ہے، اور ابو لہب دی لونڈی سویبہ نے بھی دودھ پلایا ہے۔ برکت نامی عورتاں سن،
انہاں بھی دودھ پلایا ہے۔ اور پھر سب تو آخر تے سیدہ حلیمہ سعدیہ، اللہ تیرے تے اپنی رحمتاں نزول فرمائے، جنہ دی قسمت دے اندر رب نے کیتا کہ میرے خاتم النبیین دی پرورش اور بی بی نے کرنی۔ مکے دے اندر پیارے پیغمبر علیہ السلام جدو آئے نے، اس ویلے ایک مکے دا رواج سی، لوگوں دا ایک آپس دے اندر معاملہ چل رہا سی۔ کس وجہ تو اج کل تے لوگ شہراں نو دوڑ دینا، جدی جیب چ کوئی پیسے تھوڑے جے آ گیا کہ چلو جا کے اتنے مکان شہر چ بنائیے۔ اس ویلے دے لوگ پنڈاں نو ترجیح دیندے سن۔ کیوں؟ دو وجہ تو، ایک تے اس واسطے اپنے بچیاں نو دودھ پلان واسطے پنڈاں چ بھیجدے سن کہ پنڈاں دی فضا صاف ستھری ہے شہراں دی نسبت، تے دوجے نمبر دے اندر پنڈاں دے اندر زبان بڑی خالص ہوندی ہے۔ مکے دے اندر، مکے دے دیہاتاں دے اندر خالص عربی زبان بولی جاندی، شہراں دے اندر زبان مکس ہو جائے گی، انگلش بھی بول لین گے اور شوق نال اردو بھی چلے گا، پنجابی نال سارا کچھ رلا لین گے، لیکن پنڈاں دے اندر خالص زباناں بولیاں جاندیاں نے۔ اس واسطے اپنے بچیاں دی تربیت واسطے وہ اپنے بچیاں نو پنڈاں دے اندر بھیج دے کہ ادھر بیبیاں دودھ پلان تے پنڈاں دی فضا اچھی ہوے اور بیٹے دی بچے دی نشو و نما اچھی ہو جائے۔ سیدہ حلیمہ سعدیہ آئیاں، واقعہ تسی سنتے رہندے ہو، پاک پیغمبر علیہ السلام دے دروازے تے پہنچیا، مورخین نے بیان کیتا ہے بڑیاں بڑیاں بیبیاں امیر زادیاں نو لے کے چلیاں گئیاں۔ پاک پیغمبر علیہ السلام دی والدہ اج پریشانی دے اندر کہ دا باپ اگر زندہ ہوندا آدیاں نہ دل دے اندر بڑیاں ذہن کے باتاں ہوندیاں نے، اور کئیاں دائیاں نے اے بات سن کے چھوڑ کے چلیاں گئیاں، اے تے یتیم ہے، اے تو سانو کی ملے گا، لیکن انہاں نو کی پتا سی کہ رب العالمین نے ساری دنیا دی دولت اس بچے دے قدماں دے اندر رکھ دیتی ہے۔ اللہ رب العالمین دی رحمت ہو گئی، حضرت حلیمہ سعدیہ آ گئی۔ مورخین بیان کرتے ہیں کہ جدو گھروں چلیاں سن سب تو پیچھے ماڑی جی سواری آئیاں مکے تے پاک پیغمبر علیہ السلام دے دروازے تے پہنچیاں، خبر ملی کہ بچہ تے بڑی خوبصورت ہے لیکن ہے یتیم، دا باپ کوئی نہیں، تے کہنے لگیاں جی سیدہ آمنہ میں او بیبیاں اپنے خامد دی اجازت تو بغیر کدے کوئی فیصلہ نہیں کیتا۔ عقل مند بیبیاں ویکھ لو رب دا انتخاب کہ اللہ دی ذات نے سونے نبی نو اس بیبی دا دودھ پلایا ہے جڑی خامد دا اینا احترام کرن والی، خامد دے حق نو سمجھن والی، تے خامد کہن لگا نی بی بی جیڑا بچہ ملتا ہے غنیمت سمجھ کے لا چلیے۔ قاضی سلیمان منصور پوری رحمت اللہ علیہ نے رحمت للعالمین دے اندر بیان کیتا ہے، جدو فیصلہ ہو گیا نا، اما جی آمنہ اپنے پیارے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم نو حلیمہ سعدیہ دی گودی چ رکھن لگیا، تے توجہ ادھر سی رب گودی دے اندر رکھیا تے نال زبان چوں کہن لگیا صلی علی ابنک فإنہ سیکون لہ شان۔ حلیمہ پریشان نہ ہوویں، گھبرائی نہ، آ جڑا بیٹا اج میں تیری گودی چ پان لگیاں اینو رب نے بڑیاں عظمتاں نال نواز دینا۔ تسلی رکھی ان ابن کے
اپنے اس بیٹے دے متعلق فَإِنَّهُ سَيَكُونُ لَهُ شَانٌ، ایک ویلا ہونا ہے کہ ساری کائنات دیا عظمتاں تے شانہ رب میرے بیٹے محمد علیہ السلام دے قدمہ دے اندر لے آ کے رکھ دیں گے۔ اور رب نے دعا پھر کدوں قبول فرمائی ہے؟ جنگ حوازن ہوئی نا جدوں، اس ویلے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اے دودی ماں سیدہ حلیمہ سعدیہ دا علاقہ سی ہے۔ حوازن جنگ ہوئی، لوگ گرفتار ہو گئے، تے سیدہ حلیمہ سعدیہ سلام اللہ علیہا کہہ لگیاں لوگوں پیچھے ہٹ جاؤ، مینوں محمد علیہ السلام کو لے چلو۔ پاک پیغمبر علیہ السلام دی اما جان، لوگوں نے کہا ٹھیک ہے، وڈیری اما ملاقات کرا دیتی جائے۔ تے پاک پیغمبر علیہ السلام اج کئی سالاں تو بعد ملاقاتاں ہوئیاں۔ نبی علیہ السلام 40 سال دی عمر دے اندر نبوت ملی ہے، پھر 13 سال مکے دے اندر 53 سال دی عمر، اس تو بعد پھر مدینے دے اندر 8 سال اور جمع کر لو۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام اتنے سالوں تو بعد ملے۔ آئیاں وڈیری جی اما آ رہی ہے، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کیسا احترام دس دیتا ہے۔ آئیاں تے کہنے لگی اے محمد صلی اللہ علیہ وسلم مینوں پہچانے جے؟ اینی مدت گزر گئی سی تے پیارے پیغمبر علیہ السلام فرماتے نے اما جی میں نہیں پہچانیا۔ تے اینے ہی لفظ زبان چوں نکال لے، کہنے لگیاں اللہ دے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم انا حلیمہ، میں تے حلیمہ۔ اور حدیث کے اندر ہے پاک پیغمبر علیہ السلام نے اپنی چادر کندھیاں تو اتاری اس بی بی دے تھلے وچھا دیتی ہے۔ صحابہ حیران ہو گئے، اے وہ چادر یا ایھا المزمل یا ایھا المدثر، قرآن جی دے تذکرے کر رہا ہے۔ نبی علیہ السلام نے اس وڈیری مائی تھلے وچھا دیتی تے پاک پیغمبر علیہ السلام فرمان لگے ہے یا ارزاتنی، صحابہ اے اما جان تے او ماں اے جن نے مینوں بچپنے دے اندر پالیا، مینوں دودھ پلایا، اینا احترام کیتا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے۔ اج او منظر دیکھے ہے جڑی سیدہ آمینہ نے ادو بات کہی سی جدو کھودی دے اندر دے رہی نے کہ صلی عن ابنک فإنہ سیکون لہ شان، میرے بیٹے دی بڑی عظمت ہوئے گی اور مینوں یقین ہے کہ رب میرے بیٹے نو دنیا دیا سرداریاں عطا فرما دیں گے۔ اور ویکھ لو دنیا دی سرداری اپنی جگہ تے رب دی ذات نے تے ساری کائنات دے اندر نبیاں دے بھی سردار بنا کے بھیج دیتے بھیجن لگیاں نے تے نال ہی زبان چو ایک کلمہ کہا فرما دیا نے اعوذ باللہ ذل جلالی من شر ما مر علی الجبالی۔ اپنے بیٹے نو روانہ کر رہی نے تے کہن لگیاں اعوذ باللہ ذل جلالی، اللہ میں اپنے بیٹے نو تیرے سپرد کر رہی ہوں۔ واہ اما جان کیسا سبق دیتا ہے، فرما دیا نے اعوذ باللہ ذل جلالی، میں اپنے بیٹے نو اللہ ذل جلال دے حوالے کر رہی ہوں، اللہ دیا سپردہ۔ ماں بہنو جدو کسے نو روانہ کرو تے اللہ دیا سپردہ کریا کرو۔ اور کئی پاگلا احمقاں نو سننے جی تینو پیر استاد دے او دی حفاظت دے اندر تو او دے تصرف دے اندر
تینوں خیر ہوے تیرے پیر استاد دی، اللہ دے پاک نبی دی پیاری والدہ محترمہ کہہ رہی نے اوئیس باللہ ذل جلالی، اور پیارے نبی علیہ السلام نے بھی جدو یہ بات کہی ہے کہ اللہ مالک ہے، اللہ وارث ہے، اللہ رازق ہے، اج مسلمانہ دی عقیدے بدل گئے، لیکن میرے پاک نبی علیہ السلام دی والدہ محترمہ دا عقیدہ کنا مضبوط ہے کہ فرما دیا نے اوئیس باللہ ذل جلالی من شر ما مر علی الجبالی، اللہ جڑی آفات و بلیات، جڑے شر اور ہر قسم دے نقصانات دنیا تے موجود نے، اللہ انہاں سارے کولوں بچن واسطے میں اپنے بیٹے نو تیری سپرد کر رہی ہوں۔ آ شریعت دا درس ہے۔ نبی علیہ السلام نے ایک دفعہ بیٹھے سن، ایک آدمی آ کے کی کہندا ہے، آندا ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جو اللہ چاہے تے جو اللہ دا نبی چاہے او ہوندا ہے۔ انہیں لفظ بولے نے، میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا نا، قل ما شاء اللہ وحدہ، کہ ہوندا اوے جڑا اللہ کلا چاہے او ہوندا، ساری دنیا چاہے انج ہو جائے، اللہ نہ چاہے تے فرمایا کدے نہیں ہو سکتا۔ اپنی عقیدے پیارے پیغمبر علیہ السلام دی سیرت دے تابع کرو۔ سیدہ آمنہ روانہ کر رہی ہیں اوئیس باللہ ذل جلالی من شر ما مر، اوئیس باللہ ذل جلالی من شر ما مر علی الجبالی، اللہ جو دنیا دی آفات نے انہاں تو میں بچان واسطے اپنے بیٹے نو تیرے حوالے کر رہی ہوں۔ اور ویکھ لو پھر اللہ دی ذات نے کیویں بچایا، ہر جگہ تے بچایا، ہر مقام دی اتے بچایا، اینی پاکیزہ سیرت کہ اللہ دی ذات نے ساری زندگی آپ اپنے نبی دیا حفاظتاں کیتیاں نے، ماں دی دعا سی نہ پیچھے۔ کوئی ایسا ویلا دیکھ لو کہ ساری تاریخ اٹھا کے دیکھ لو، کائنات دے اندر کوئی کسے وال انگلی اٹھائے، ہر بندے وال انگلی اٹھا لوے گا، لیکن پوری کائنات دے اندر اکو ذات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی، جنہ دی بچپن تو لے کے تے دنیا تو جان تک کسے وقت دے اندر کو انگلی دا اشارہ کر کے نہیں کہہ سکتا کہ عبداللہ دے بیٹے محمد علیہ السلام دے اندر اے خامی موجود سی۔ اما جی دی دعا کیویں رب نے قبول فرمائی ہے کہ فرمایا اللہ دیا سپرداں دے اندر، پھر اللہ نے کیسی زندگی دیتی ہے پاکیزہ، پیارے پیغمبر علیہ السلام دا بچپنا پاک، نبی دی جوانی پاک، نبی علیہ السلام دا بڑھاپا پاک، نبی اکرم صلی اللہ علیہ وسلم جس حجرے دے اندر رہ، رب نے حجرے پاک کر دیتے، جنہ کران دے اندر رہ، جنہ رستے دے اندر، جنہ شہران دے اندر، جس جگہ تو پاک پیغمبر علیہ السلام گزرے نے، رب نے سارے پاک کر دیتے۔ اور نبی اس کائنات دے اندر کادے واسطے آئے نے؟ فرمایا هو الذی باث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ، اللہ رب العالمین نے فرمایا اسا اپنا رسول بھیجیا تاکہ لوگاں نو میری کتاب پڑھ کے سنائے، انہاں دے عقیدے صحیح کرے، انہاں نو راہ راستے لے آئے۔ تو نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے 23 سال دے اندر اینی بگڑی قوم نو صراط مستقیم تے چلا دیتا، جہنم چو نکال کے جنت الفردوس دی راہ دے اتے چلا دیتا۔ اور آئندہ جو میں انشاءاللہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی جڑی سیرت ہے تبلیغی جدے اندر ساڈے واسطے بڑے سبق موجود نے، انشاءاللہ او دا تذکر آئے گا۔ اللہ سونے نبی دی سیرت نو سمجھن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔